عزیزان گرامی اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت نائب امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ امام الانبیاء دی بارگاہ دے اندر نور دی بھیگ لین واسے عرض کر دینے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا عزیزان گرامی امام الانبیاء رب العالمین نے سراپا نور بنایا ہے اس زمن دے اندر یہی گل آج جناب نو بیان کرنی ہے حضور دی ذات سراپا نور ہے آنکھوں تے عارفے گھڑی دی زبان دے اندر ترجمانی کر لینے آپ فرمان دینے نور نبی دا اوس ویلے دا او نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دوئی پاسے اول آخر دوئی پاسے اوہی مل کھلویا اول آخر دوئی پاسے اوہی مل کھلویا والصلاة والسلام على سید الانبیاء سید الانبیاء ونور السفل والعلا وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب کتاب مبین وفي مقام آخر الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا
أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور رب العالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا مقين قلوب المؤمنين بن کے نور نور آیا آمنہ دلال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا آمنہ دلال تیرا لجپال سونا میرا لجپال پڑھیے مل کے بن کے نور نور آیا آمنہ دلال تیرا لجپال سونا میرا لجپال سارے تو پہلا اللہ نور نو بنایا سارے تو پہلا اللہ نور نو بنایا کل بشر دے چہرے وچوں نور نو وکھایا فرشتیاں نے سجدہ کیتا فرشتیاں نے سجدہ کیتا ویکھ کے جمال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمنہ دلال تیرا لجپال سونا میرا لجپال حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و ثنا تو بعد عاجزانہ دعا ہے حق تعالی جل شانہ بندہ ناچیز نو دل دماغ زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرمائے نفس و شیطان دے فتنیاں تو دائمی پناہ عطا فرمائے دوستان گرامی مختصر وقت دے اندر جناب دے سامنے نبی کریم علیہ السلام دی نورانیت مبارک دا ذکر کرنا ہے ماہ ربیع الاول شریف
دی اج پہلی تاریخ ہے، اس مہینے نو تاجدار کائنات امام الانبیاء نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال ایک خاص نسبت ہے۔ اس واسطے اس مہینے دے اندر کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری ہوئی ہے، اس واسطے مناسبت بھی ہے۔ اج انشاءاللہ تعالی مختصر وقت دے اندر جناب دے سامنے حضور دی نورانیت مبارک بیان کرانگا۔ دعا ہے اللہ تعالی اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں پاکاں دا صدقہ سانو زندگی اسلام والی اور موت ایمان والی عطا فرمائے۔ دوستان گرامی، نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دی ذات پاک نور ہر لحاظ دے نال رب نے آپ نو سراپا نور بنایا ہے۔ آپ نور ہدایت بھی نے، نور حسی بھی نے، نور مانوی نے، یعنی ہر لحاظ نال آپ دی ذات نور ہے۔ اور اس دا ثبوت اللہ تعالیٰ نے دے نام مبارک نو ہی نور فرمایا ہے۔ سورہ مائدہ دی آیت پاک دا حصہ ہے۔ اللہ تعالیٰ نے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نو اس نام دے نال ذکر فرمایا، قد جاءکم من اللہ نور، فرمایا بے شک تہاڈے ول اللہ تعالیٰ دی طرفوں ایک نور آیا، وہ کتاب مبین، اور روشن کتاب۔ کتاب مبین تو مراد اللہ دا پاک کلام قرآن پاک ہے، اور اللہ دے نور تو مراد امام الانبیاء دی ذات ہے۔ نور تو مراد نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات ہے۔ دوستان گرامی، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بے شمار اسماء گرامی نے، اور اونا نام مبارکاں دے وچوں ایک نام حضور دا نور ہے۔ کی نام ہے؟ نور حضور دے اسماء گرامی دے وچوں ہے۔ دوستان گرامی، تاں واسطے بزرگ فرماندے نے، اگر کوئی بندہ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نو اس نام مبارک تو پکار دائے، یعنی حضور دی نورانیت بیان کر دائے، اور حضور نو نور آکھ دائے، تے فرمایا او انج سمجھو کہ اللہ تعالیٰ دے قرآن دی تصدیق کر رہا ہے۔
حضور نو نور آ کے رب دے قرآن دی تصدیق کر رہا ہے. او دی دلیل کی ہے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر خود امام الانبیاء نو نور آکھیا ہے. خود حضور نو نور آکھیا ہے. دوستان گرامی تا کر کے امام الانبیاء علیہ السلام آپ دی ذات نو رب نے سراپا نور بنا کے بھیجے. توجہ ہے تو بولو ایک دفعہ سبحان اللہ. دوستان گرامی رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا. رب العالمین فرماندا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین. دوسرے مقام تے رب العالمین فرماندا ہے اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح. رب العالمین نے فرمایا بے شک تواڈے وال رب العالمین دی طرفوں ایک نور آیا ہے اور روشن کتاب آئی ہے. عزیزان گرامی مفسرین دی ایک پوری جماعت ہے جنہ نے اس آیت پاک تو قد جاءکم من اللہ نور، اس آیت پاک تو مراد ایک مفسرین دی پوری جماعت ہے جنہ نے اس آیت پاک تو مراد نور تو مراد امام الانبیاء علیہ السلام دی ذات مراد لئی ہے. بولو اچھی بات نا سبحان اللہ. عزیزان گرامی تا کر گئے نبی کریم علیہ السلام نو رب العالمین نے سراپا نور بنایا وے. تا واسطے جس ویلے امام الانبیاء علیہ السلام دی تشریف آوری ہوئی ہے، حضور دی ولادت ہوئی ہے، اما جان محترمہ فرماندیاں نے خارج منی نور، فرماندیاں نے میرے وچوں بھی نور ہی خارج ہویا ہے. آ فرماندیاں نے مشرق مغرب روشن ہو گئے نے، کائنات روشن ہو گئی ہے. آ فرماندیاں نے میں شام دے محل بسرا دے محل میرے تے ظاہر ہو گئے نے. پتہ چلیا حضور سراپا نور سن تاں تے سارا علاقہ روشن ہو گیا ہے، سارا علاقہ روشن ہو گیا ہے. حضور دی ذات جو سراپا نور سی. عزیزان گرامی تا کر کے امام الانبیاء علیہ السلام ہے آپ اکثر دعا کر دے سن. بخاری مسلم دے اندر موجود ہے. اکثر حضور نے دعا کرنی جس ویلے نماز واسطے گھروں جانا، گھروں جس ویلے نماز پڑھنے واسطے جاندے سن امام الانبیاء علیہ السلام دعا کر دے سن، عرض کر دے سن یا رب العالمین اے اللہ میرے دل دے وچ نور کر دے، میرے دل دے وچ نور کر دے، میری آنکھ وچ نور بھر دے. یا رب العالمین میرے کنا وچ نور کر دے، رب العالمین میرے سجے بھی نور کر دے، میرے کھبے بھی نور کر دے، میرے پیچھے بھی نور کر دے، مینوں سراپا نور کر دے، مینوں نور ہی کر دے. میرے ہتھاں وچ نور کر دے، میرے پیراں وچ نور کر دے، میرے گوشت وچ نور بھر دے، میرے خون وچ نور بھر دے. میں فرمایا میرے والاں وچ بھی نور بھر دے، میرے جسم دے وچ بھی زہری جسم دی چمڑی وچ نور بھر دے، میری زبان وچ نور بھر دے، میری ذات وچ نور کر دے، مینوں نور عظیم عطا فرما دے. عزیزان گرامی جس ویلے نماز پڑھنے واسطے جانا امام الانبیاء نے اے دعا کر دیا جانا.
عزیزان گرامی پھر تانوں پتا وے حضور جڑی دعا کر دے نے او دعا کدی رد نہیں ہو سکتی ہے تیری میری دعا کرنا ہو رے نبیاں دے سردار دی دعا کرنا ہو رے تو میں دعا کریے پتہ نہیں قبول ہوئے یا نہ ہوئے لیکن رب العالمین دے پیارے محبوب دی دعا کرن دی دے قبولیت پہلے انتظار کر رہی ہوندی ہے عزیزان گرامی پھر پتہ چل داوے حضور دا دعا کرنا تے رب نے آپ نو سراپا نوری بنا دیتا سی ایدہ اے مطلب بھی نہ لینا کہ پتہ نہیں حضور نے دعا کیتی ہے تا نور ہوئے نے دعا نہ کر دیتے پھر نور نہیں اے مطلب نہیں ہے اسے حدیث پاک تو ایدہ مطلب ہے جس طرح تو میں نماز پڑھنے نماز دے اندر الحم شریف دے اندر پڑھنے اہدین الصراط المستقیم بولو تو صحیح یار پڑھنے کہ نہیں پڑھنے اہدین الصراط المستقیم رب العالمین دی بارگاہ دے اندر دعا کرنے رب العالمین سانو صراط مستقیم یعنی سدھے رستے دی ہدایت عطا فرما دے او دا اے مطلب نہیں کہ ساڑھے گل پہلے ہدایت نہیں ہے کلمہ پڑھنے والے رب دی نماز پہ پڑھنے نماز دے وچ پھر کیونکہ نماز ایمان والا پڑھدا ہے بولتے صحیح یار ہے نماز مومن پڑھدا ایمان والا نماز پڑھدا ہے کلمہ پڑھنے والا حضور دا غلام نماز پڑھدا ہے اسا نماز دے اندر دعا کرنے رب العالمین سانو سدھے رستے دی ہدایت عطا فرما دے یعنی پتہ چلیا ہدایت ہے سی تے نماز پڑھ رہے سا پھر بھی دعا کر رہے ہیں رب العالمین سانو صراط مستقیم دی ہدایت عطا فرما دے او دا اے مطلب نہیں یا رب العالمین ساڑھے کو ہدایت نہیں سانو ہدایت دے اے مطلب نہیں ہے اے دا مطلب ہے کہ رب العالمین سانو ہدایت تو عطا فرمائیے دعا کرن دا مطلب ہے رب اسے طریقے دنال دوستان گرامی امام الانبیاء نے جو دعا کی تھی رب العالمین میریاں اکھاں وچ نور بھر دے میرے والاں وچ نور کر دے میری زبان وچ نور کر دے مینوں سراپا نور بنا دے او دا اے مطلب نہیں کہ حضور پہلے نور نہیں سن مطلب حدیث پاک دا اے وے رب العالمین میرے نور دے اندر مزید اضافہ فرما دے میرے نور دے اندر مزید ترقی عطا فرما دے بولو یار سبحان اللہ عزیزان گرامی رب العالمین نے امام الانبیاء نو سراپا نور بنایا وے آپ دی ذات نور بنائیے دوستان گرامی تا کر کے رب العالمین نے ایسا لطیف جسم امام الانبیاء دا بنایا وے تو میں ساڑیاں اکھاں دے اندر نور ہے اساں سامنے وال ویکھنے پچھوں نظر نہیں آندا دائیں بائیں نظر نہیں آندا اکھاں دے اندر نور دے ضرور موجود ہے لیکن اساں سامنے ویکھ سکنے رب العالمین نے اپنے محبوب نو انج دا بنایا وے سراپا ذات آپ دی نور ہے حضور 6 سمتاں برابر ویکھ دے نے جویں سامنے ویکھ دے نے ایویں پچھوں کنڈ پچھوں ویکھ دے نے جویں سامنے ویکھ دے نے ایویں سجے پاسے بھی ویکھ دے نے ایویں کھبے پاسے بھی ویکھ دے نے ایویں اتاں ویکھ دے نے ایویں تھلے ویکھ دے نے 6 سمتاں امام الانبیاء برابر ویکھ دے ہوندے نے بولو تے سیدھا سبحان اللہ تیرے میرے اکھاں دے وچ نور ہے نا تے اساں صرف سامنے ویکھ سکنے پیچھے نہیں ویکھ سکتے ایویں ہے کہ نہیں لیکن امام الانبیاء رب العالمین نے کمال عطا فرمایا کہ حضور جویں سامنے ویکھ دے نے نا اور بخاری شریف دی حدیث پاک ہے کہ حضور نے فرمایا اے میرے صحابہ فرمایا اپنے صفاں جڑیاں نے نا فرمایا ان دا خیال کیتا کرو سدھیاں رکھیا کرو دوسری روایت کے اندر حضور نے فرمایا اے میرے غلاموں فرمایا اپنے رکوع سجود جڑے نے اس نو برابر کیتا کرو فرمایا میں جویں سامنے ویکھنا اوویں تانوں پیچھے ویکھنا بخاری مسلم دی حدیث ہے فرمایا اپنے رکوع سجود
برابر کیتا کرو جویں میں سامنے ویکھنے اوویں پیچھے ویکھنا دوستان گرامی یعنی حضور رب نے آپ دے جسم مبارک نو انج دا لطیف اور نورانی بنایا ہے حضور ہر سمت برابر ویکھ دے صحابہ فرماندے نے جس وقت امام الانبیاء ہجرت کر کے مکہ چھڑ کے مدینے تشریف لے گئے نے بول دے جاؤ یار سبحان اللہ حضور دی آمد دا ذکر چھیڑیا ہے صحابہ فرماندے نے امام الانبیاء جس ویلے مکے تے ہجرت کر کے مدینے دی سرزمین تے تشریف لے کے آئے نے صحابہ فرماندے نے جس ویلے امام الانبیاء مدینے آئے نے مدینے دے سارے گلی بازار ہر شے حضور دی آمد مبارک دے نال حضور دے نور نال مدینے دے گلیاں بازار روشن ہو گئے نے گلیاں بازار روشن ہو گئے نے عزیزان گرامی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جس ویلے پھر امام الانبیاء جس ویلے حضور دا وصال ہویا وے اساں جس ویلے امام الانبیاء نو دفن فرمایا وے مدینے دے اندر پھر اندھیرا چھا گیا سی کیونکہ رب العالمین نے امام الانبیاء نو سراپا نور بنایا سی حضور تشریف لے کے آئے نے سارا مدینہ روشن ہو گیا جس ویلے حضور نے پردہ فرمایا ہے فرمایا مدینے دے اندر پھر اندھیرا چھا گیا ہے عزیزان گرامی اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت نائب امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ امام الانبیاء دی بارگاہ دے اندر نور دی بھیگ لین واسطے عرض کر دینے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا عزیزان گرامی امام الانبیاء نو رب العالمین نے سراپا نور بنایا ہے اس زمن دے اندر یہی گل آج جناب نو بیان کرنی ہے حضور دی ذات سراپا نور ہے آنکھوں تے عارف گھڑی دی زبان دے اندر ترجمانی کر لینے آپ فرمان دینے نور نبی دا اوس ویلے دا او نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دوئی پاسے او اول آخر دوئی پاسے او ہوئی مل کھلویا اول آخر دوئی پاسے او ہوئی مل کھلویا امام الانبیاء تشریف لے کے آ گئے نے عزیزان گرامی آپ فرماتے نے میں اٹھ کے کھڑا ہو کے اگے ود کے امام الانبیاء دے دونوں ہتھاں دے نال دونوں ہتھاں نو میں بوسا دیتا وے بوسا دین تو بعد عرض کرنا وا اے پیارے محبوب مذاق دے کاجل والیا سونیا میں تہاڈے در تے حاضر ہویا وا مذاق دے کاجل والیا اج میں تہاڈا پراونا وا تہاڈا مہمان سونیا 5 دناں دا بھوکھا وا عزیزان گرامی فقیر فرماندے نے امام الانبیاء نے مینوں
ایک روٹی عطا فرمائیے جتے وچوں ادھی میں کھا لئیے ادھی میرے ہاتھ دے اندر ہے آ فرماندے نے تھوڑی دیر تو بعد جس ویلے میری اکھ کھلیے میں ویکھنا ادھی روٹی میرے ہاتھ دے اندر موجود ہے رب دا ولی فرماندا وے خواب تو جس ویلے میری آنکھ کھلیے میں ویکھنا وا خواب دے اندر جڑی ادھی روٹی میں کھا لئیے جس ویلے آنکھ کھلیے خواب تو بیدار ہویا ویکھیا ادھی روٹی میرے ہاتھ دے اندر موجود ہے پتہ چلیا اندازہ کرنا توجہ رکھنا تو میں خواب ویکھیے نا خواب ویکھیے تے ساڈا خواب صرف خواب ہی ہوندا ہے لیکن امام الانبیاء دی ذات نو جسم مبارک نو رب نے ایسا لطیف اور نورانی بنایا سراپا ذات امام الانبیاء دی رب نے جو نور والی بنائی سی نا حضور اکھ دے اندر بھی سما جاندے حضور اکھ دے اندر بھی سما جاندے نے اور تیرا میرا خواب ہو رہے حضور خواب دے اندر بھی آن تے اونا دا آنا عام نہیں اندازہ کرنا رب دا ولی فرماندے نے خواب دے اندر ویکھیا حضور نے میں نے روٹی عطا فرمائی آنکھ کھلی تے بکیا آدھی روٹی میرے ہاتھ دے اندر تو میں خواب ویکھے تے ایک خواب ایک کہانی ہوندی ہے لیکن حضور دا اگر خواب دے اندر بھی جلوہ بندے نو نصیب ہو جاوے تو خالی خواب نہیں ہوندا حضور تشریف لائے آندے نے بولو چوانا سبحان اللہ دوستان گرامی ہندوستان دے بیتاج بادشاہ شاہ ولی اللہ محل دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ انفاس العارفین اندر نقل فرماندے نے شاہ ولی اللہ فرماندے نے میرے والد گرامی شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ آپ نہ ایک باری بیمار ہو گئے توجہ رکھنا ایک باری بیمار ہو گئے تے شاہ ولی اللہ فرماندے نے میرے والد گرامی شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ آپ بیمار ہوئے نا تے چار پائی تے آرام فرما رہے سن تے خواب دے اندر آنکھ لگی خواب دے اندر نا امام الانبیاء دی زیارت حضور تشریف لے کے آئے فرماندے نے حضور آئے تے حضور نے میرا سر جڑا ہے نا اپنی گود مبارک اندر رکھا شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ دا توجہ رکھنا فرماندے نے میرا سارا حضور نے اپنی گود مبارک اندر رکھ لیا فرماندے نے جس طرح بچہ نہیں ہوتا بچیاں دی طرح نا میں جی میں بزرگ بچیاں چک لین تے بچے پھر والدین دے داڑھی نال کھیڈن میرا بچہ بھی کھیڈ لگ پیندا فرماندے نے میں لاڈ نال نا حضور دی داڑھی مبارک دے اندر میں ہاتھ پھیرنا شروع کر دیتا گود دے اندر سر جو ہے سی میں حضور دے پیار نال داڑھی مبارک دے والاں چ ہاتھ پھیرنا شروع کر دیتا فرماندے نے میں ہاتھ پھیردا نا لاڈ کردیا تے میرے ہاتھ دے اندر حضور دے داڑھی مبارک دے دو وال آ گئے کنے بولو دو وال میرے ہاتھ دے اندر آ گئے تے شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ میں نا دل دے اندر میں سوچ رہا کہ کدی حضور دو وال میں نو دے جاننا تو بڑی گل ہے تحفے اندر دو وال میں نو عطا کر دین تو بڑی گل ہے فرماندے نے میں سوچ رہا تے حضور نے میرے دل دی کیفیت تو واقف ہو کے فرمایا اے عبد الرحمان بیٹا اے عبد الرحیم بیٹا فرمایا اے دو وال اسا تینوں دیتے بولتے سے یار سبحان اللہ فرمایا اے عبد الرحیم بیٹا اے دو وال اسا تہانوں دیتے نے دوستان گرامی فرماندے نے تھوڑی دیر تو بعد حضور جس وقت تشریف لے گئے تے فرماندے نے میری آنکھ کھلی تو میں ان تلاش کرا میں ویکھا میں نو وال نظر نہ آون میں بڑا سوچو بیچار اس سے پریشانی میں سوچا کہ یار حضور نے دو وال تے میں نو عطا کیتے تھے وال گئے کدھر نے ہن اس سے پریشانی دے اندر فرماندے نے میں پھر آنکھ میری لگ گئی پھر سو گیا تو فرماندے نے میری آنکھ لگی حضور پھر تشریف لے آئے
اب بول یار سبحان اللہ. حضور پھر تشریف لے کے آئے. شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے حضور جس وقت دوبارہ آئے نا کہ حضور نے فرمایا اے عبد الرحیم بیٹا پریشان کیوں ہونا ہے؟ میں جاندے ہویا میں یہ خیال کیتا کہ وال کدھر گم نہ ہو جان. میں جاندے ہویا یہ دونوں وال اپنے تیرے سرانے تھلے رکھ گیا. سرانہ تے اٹھا کے ویکھ. بولو تو صحیح. فرمایا بیٹا میں دونوں وال تیرے سرانے تھلے رکھ گیا سا. فرماندے نے میری آنکھ کھلی میں سرانہ چکیا تے ویکھا دونوں حضور دے وال میں مل گیا. دونوں ہن ویکھو خواب دی حالت ہے. دونوں وال مل گئے. فرماندے نے میں پھر اس طرح کرنا کہ ہر سال تو بعد جدوں وہ دہاڑا آنا جس رات نو حضور دی زیارت ہوئی سی حضور نے 2 وال عطا کیتے سن او دن آنا دلی دے اندر پورا مجمع اکٹھا ہونا پورا دلی شہر اکٹھا ہونا. فرماندے نے ہر سال اس دن میں حضور دے انہاں 2 والاں دی زیارت لوگاں نو کراندا ہوندا سا. لوگاں نو حضور دی داڑھی مبارک دے انہاں والاں دی زیارت کرانی. دوستان گرامی توجہ رکھنا زیارت کرانی. فرماندے نے ایک مرتبہ اس طرح ہویا کہ میں ایک صندوق بنوایا بنا کے بڑا سونا بنا کے ان دے اندر بڑی حفاظت نال میں محفوظ فرما لے رکھ لے تالا لگا کے ایک کمرے دے اندر انہوں نے میں چھپا کے رکھ دینا بڑے اہتمام دے نال ہر سال زیارت کرانی. فرماندے نے ایک مرتبہ ہویا اس طرح کہ کمرے دا دروازہ کھولیے نا تالا کھولیے تے تالا کھلے نا. بولتے صحیح تالا کھولیے نا تالا کھولیے تے تالا کھلے نا. بولتے صحیح تالا کھولیے تے تالا کھلے نا. آپ فرماندے نے کافی غور و فکر کرن تو بعد پتہ چلیا مجمع دے اندر اعلان کر دیتا گیا کہ لوگوں تالا نہیں کھل رہا. لگتا ہے کہ اس مجمع دے اندر تو ہاڈے وچ کوئی ایسا بندہ ہے جنس نے جدے اتے غسل فرض ہویا سی انہیں غسل نہیں کیتا. یعنی کوئی ناپاک بندہ مجمع دے اندر ہے. اگر ایسا کوئی بندہ ہے تو مجمع تو باہر نکل جاوے تالا کھل جائے گا. فرماندے نے مجمع دے وچوں نا ایک بندہ ایسی جن نے غور کیتا انہوں یاد آیا کہ میرے تے غسل فرض ہو گئے سے میں غسل کیتا نہیں اسی طرح آ گیا سا. فرماندے نے وہ بندہ مجمع تو باہر نکل گیا تے اس کمرے دروازہ کھل گیا سا. بولو تو صحیح یار سبحان اللہ. وہ بندہ مجمع تو باہر نکل گیا تے کمرے دا دروازہ کھل گیا. دوستان گرامی فرماندے نے کہ اے ہر سال اساں اہتمام کرنا لوگوں نے زیارت کرانی حضور دے وال مبارک دی. تے دوستان گرامی توجہ رکھنا. فرماندے نے کہ دلی دے اندر نا کچھ لوگوں نے اعتراض کر دیتا کہندے نے کہ اے ایویں زیارتاں کراندے نے اے حضور دے وال ہی نہیں. حضور دے بولتے صحیح یار سمجھ آ رہی تھا میری گل سمجھ آ رہی. لوگوں نے اعتراض کر دیتا کہ اے امام الانبیاء علیہ السلام دی اے وال نہیں ہیں انہوں نے ایویں نے پتہ نہیں اپنے کول بنائے ہوئے. دوستان گرامی گل مشہور ہوئی. شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ سال تو بعد جدوں وہ دن آیا نا جس رات نو آپ نے زیارت ہوئی سی تو وال حضور نے عطا فرمائے سن. فرماندے نے وہ دن آیا تو لوگ پھر اکٹھے ہو گئے. جس وقت کمرے دا تالا کھولیا صندوق کٹ کے باہر لے آندا تے صندوق دا تالا کھولیا نا تے آسمان تو بدلہ نے فوراں آ کے چھان کر دیتی. بولو یار اچھی والا کہو سبحان اللہ. جو ہی بکسے دا صندوق دا تالا کھولیا حضور دے وال مبارک 2 ظاہر ہوئے. فرمایا فوراً آسمان تو بدل نے آ کے حضور دے والا مبارک دے آ کے سایہ کر دیتا. کیوں او صحابہ فرماندے نے جس ویلے امام الانبیاء مکہ مدینہ دے گلی بازاراں دے اندر گزر دے سن جس ویلے امام الانبیاء دھوپ دے مقام تے چل دے سن دھوپ دے اندر گزر ہوندا سی آسمان تو بدل امام الانبیاء دے آ کے سایہ کر دیندا سی کیونکہ حضور سراپا نور نے جس ویلے حضور دے 2 وال مبارک دھوپ دے مقام تے آئے نے اسی طرح بدل دے ٹکڑے نے آ کے سایہ کر دیتا ہے. بولو تے صحیح یار سبحان اللہ. عزیزان گرامی شاہ عبد الرحیم رحمت اللہ تعالیٰ علیہ جس ویلے
والاں دے جس ویلے او صندوق دا تالا کھولیا بدل نے آ کے سایہ کیتا ہے انہاں آکھیا کہ پتہ نہیں اتفاقاً بس بدل آ گئے ہون گے فرماندے نے تالا پھر بند کیتا دوسری مرتبہ پھر جس وقت تالا کھولنا دوبارہ دوسری مرتبہ بدل نے پھر آ کے اسی طرح سایہ کر دیا دوسری مرتبہ پھر سایہ کر دیا دوستان گرامی فرمایا اسی طریقے نال تیسری مرتبہ پھر تالا کھولیا تے بدل نے فوراً آ کے پھر چھا گیا لوگوں نے یقین ہو گیا اے وال کوئی عام نہیں اے وال واقع نبیاں دے سردار دے نے اگر عام تیرے میرے دے وال ہوندے تے بدل آ کے سایہ کیوں کردا بولتے صحیح لہذا پتہ چلیا اے وال امام الانبیاء دے وال مبارک دوستان گرامی تشریف لے کے انج سمجھو جویں حضور ظاہری طور تے تشریف لے آئے جو چیز امام الانبیاء نے آج تک کسے عاشق نو عطا کیتی ہے خواب دے اندر بھی انہوں نے ظاہری طور تے پائی ہے یعنی پتہ چلیا تیرا میرا مر جانا ہو رہے حضور دا وصال فرمانا اے ہو رہے حضور جس طرح ظاہری زندگی مبارک دے اندر ویکھ دے سن قبر مبارک دے اندر آج بھی اسی طرح ویکھ رہے دوستان گرامی اور حضور نو رب العالمین نے سراپا ذات رب نے نور بنائی ہے نا کیسی لطیف ذات ہے امام الانبیاء دی اس دا اندازہ یا سانو جنت دے اندر اگر رب نے جنت عطا کی تھی پھر جلے گا یا حوض کوثر تے اگر پینا نصیب ہو جاتے پھر حدیث پاک دے اندر آندہ ہے نا کہ اندازہ کرنا اے جڑی زمین ہے نا زمین کتنی روئے زمین ہے بولو تو صحیح کنی وڈی کائنات ہے زمین کتنی وڈی ہے بزرگ فرماندے نے اے 100 زمینہ اس طرح دیاں 100 زمینہ کائنات دیا ملائیے نا تے سورج اس تو وڈا ہے توجہ نہیں کی دیا سورج کٹا وڈا ہے اے زمین 100 ویری ملے اس تو وڈا ہے سورج جڑا چوتھے آسمان تے موجود ہے کتے ہے چوتھے آسمان تے 100 زمینہ رڑن تے سورج بندا ہے چوتھے آسمان تے ہے پھر ہے زمین پہلے آسمان دے سامنے پتہ جویں بزرگ فرماندے نے ایک بہت وڈا چٹیل میدان ہوئے اس میدان دے اندر ایک چھوٹی جی انگوٹھی پئی ہوئے نا میدان دے اندر اے زمین آسمان دے سامنے ایویں ہے جویں میدان دے وچ ایک انگوٹھی پئی ہوئے ایڈا وڈا پہلا آسمان ہے اور پھر پہلا آسمان دوسرے آسمان دے سامنے ایویں ہے جویں زمین پہلے آسمان دے سامنے ایک انگوٹھی دی مانند ایویں پہلا آسمان دوسرے آسمان دے سامنے ایویں جویں ایک وڈے میدان دے وچ ایک چھوٹی جی انگوٹھی پئی پھر دوسرا آسمان تیسرے آسمان دے سامنے ایویں پھر تیسرا چوتھے پھر سات آسمان پھر آسمانہ تو پار رب دا عرش زمین و آسمان ملاؤ تے رب دے عرش دا اندازہ نہیں کیتا جا سکتا پھر فرمایا اے زمین آسمان سورج عرش سب کچھ ملائے جان تے فرمایا اے ساریاں چیزاں ملا کے تے رب دی جنت دی صرف چوڑائی بن دی ہے جنت دی چوڑائی بن دی ہے اتنی وڈی ہے وسیع ہے رب دی جنت ساریاں زمینیں سات آسمان ملائے جان چاند سورج ستارے ملائے جان تے فرمایا رب دی جنت دی صرف چوڑائی بن دی ہے لمبائی دا اندازہ ہی کوئی نہیں اس جنت دے اندر فرمایا امام الانبیاء دا قیامت تک آن والا کوئی بھی غلام ہوئے گا جنہوں رب نے بخش دیتا جنت عطا کر دیتی فرمایا پوری جنت دے اندر حضور دا ہر غلام حضور نو جنت دے اندر انجی ویکھے گا ہر امتی حضور دا عاشق سمجھے گا کہ حضور میرے کولی بیٹھے حضور میرے کولی بیٹھے نے اندازہ کرنا کتنی وڈی جنت ہے ہر جنتی ویکھے گا کہ حضور صرف میرے کولی بیٹھے سارے جنتی ویکھن گے حضور ہر جنتی نو انج نظر آئے
ایسی ذات رب نے حضور دی بڑھائی ہے نور والی، ہر جنتی سمجھے گا. اور پھر بزرگ فرماندے نے حضور جنت دے اندر انہوں ہی نظر آن گے، اور جنت بھی انہوں ہی ملے گی جندے کول حضور ہون گے، جندے کول حضور ہون گے. جندے کول کوئی کنجر ہویا، کوئی ایکٹر ہویا، زمانے دے چھنڈے پھوکے جنہوں ہیرو آندے نے، تے زمانے دے کنجریاں ہویاں، او دے کول حضور نہیں ہونے. من تشبہ بقوم فہو منہ، امام الانبیاء دی حدیث پاک حضور نے فرمایا او جیڑا جس قوم نال مشابہت رکھدا ہے فرمایا او دے نال ہی کھڑا ہوگا. من تشبہ نال مشابہت رکھدا ہے فرمایا او دے نال ہی کھڑا ہوگا. من تشبہ بقوم، جیڑا جس قوم دے نال مشابہت رکھدا ہے فہو منہ، فرمایا او دے وچ ہی ہوئے گا. قیامت والے دن او دے وچ ہوئے گا جدے ریساں کردا سی دنیا تے، اوویں دے والاں دے کٹاں بنانیاں، اوویں دا منہ بنانا، اوویں دے جناب اپنا جسم تے لباس پانے، طور طریقے گھر دا جناب نچن ٹپن سارا ماحول اوویں دا ہونا، تے کہنا کہ پتہ جنت تے حضور ساڈے کول ہون گے سا ویکھاں گے. ایسے لانتی نو حضور نہیں کول ملدے. جیڑا جدے نال مشابہت رکھدا ہوئے گا نا او دے نال ہی خاتمہ ہونا ہے. لوگ کہندے نے مران گے پھر پتہ چل جائے گا کی ہوئے گا، اوتھے نہیں پا ایتھے پتہ لگنا ہے. اے دنیا دارالعمل ہے، جو کرو گے وہی اوتھے پاؤ گے. اس واسطے وہ حساب کتاب تے رب نے لینا ہے. لوگ کہندے نے مران گے پھر ویکھی جائے گی، وہ ویکھی کی جائے گی. تو روزی کمان جائیں تو کہنا بھائی ہیلے نال وسیلہ ہوندا ہے، کماواں گے نہیں کھاواں گے کتھوں. شادی تو کرے تے ہوندی ہے، وسیلہ ہوئے تیرا تے بچے پیدا ہوندے نے. برادری دے اندر جا کے عملی طور تے تو کردار ادا کرے تا تیری برادری چل دی ہے، محلے داری چل دی ہے، دنیا دا نظام چلتا ہے. یعنی ہر کام دنیا تیری کرن دے نال چل دی ہے. کہ آخر ویکھی جائے گی، ویکھی نہیں جائے گی. اتھے سائیاں لمحہ پا لینا ہے، سائیاں اتھے لمحہ پا لینا ہے. دوستان گرامی تو آکھیں کہ میں بس رب غفور و رحیم ہے، نبی رحمت للعالمین ہے، رب غفور و رحیم ہے تے رب قہار بھی ہے، جبار بھی ہے. دوستان گرامی اندازہ کرنا دنیا جو اگر کہنا آخرت دا جہان اعلیٰ، دنیا دا جہان ادنا ہے، یعنی اندازہ کرنا کہ 100 دے وچ 50 ہوندہ ہے کہ نہیں، لیکن 50 دے وچ 100 نہیں ہوندہ. اور بھائی 100 دے وچ 50 ہے کہ نہیں، 2 50 والے ہوندے 100 ہوندہ ہے، تے 50 دے وچ 100 ہوندہ ہے. تے دنیا ہے ادنا جہان، آلہ ہے آخرت دا جہان. ادنا دے وچ آلہ نہیں ہوندہ، آلہ دے وچ ادنا بھی آ جاندہ ہے. بولتے صحیح یار سمجھ آوے دا. ادنا دے وچ اصول ہے، کلیہ قاعدہ ہے. ادنا وچ آلہ نہیں ہوندہ، آلہ دے اندر ادنا ہو جاندہ. دنیا دا جہان ادنا جہان ہے، آخرت دا جہان آلہ جہان ہے. رب غفور و رحیم ہے، نبی رحمت للعالمین ہے. او دنیا تینوں بغیر کیتے تو نہیں ملدی. تو ایک دن گھر بے گا، رب بڑا غفور و رحیم ہے، نبی رحمت للعالمین ہے. جمیں آخرت دے بارے کہندے ہو، قبر دے بارے کہندے ہو، نبی چھڑا لین گے. رب 70 ماما تو زیادہ پیار کرتا ہے. گلہ نہیں لوگاں دیاں، بولتے صحیح. دنیا دے بارے کدی ایک دن کر کے ویکھ کا بلا کہ رب غفور و رحیم ہے، نبی رحمت للعالمین. آج میں کام تے نہیں جانا، بس رب آپ پہ گھلے گا. شام تک بے پتہ لگتا ہے کون گھلدا ہے. صبح جامے گا تیرا جڑا باس ہے نا انہیں کہنا بھائی بے ایمانہ گل کیوں نہیں آیا، تیری اینی چھٹی کٹی جانی ہوندا ہے کہ نہیں. یعنی پتہ چل میں مثال دے رہا جناب نو کہ یہ دنیا دا جہان ہے ادنا جہان. ہر بندہ کہندا بھائی ہیلے نال وسیلہ ہوندا ہے.
کریں گے نہیں تے کھاواں گے کتھوں؟ یعنی یہ ادنا جہان بغیر کیتیوں نہیں لبدا تے اعلیٰ جہان بغیر کیتیوں لب جانا. بول دے صحیح. اعلیٰ جہان بغیر کچھ کیتے لب جانا ہے. نہ نماز پڑھیے، نہ قرآن پڑھیے، نہ شریعت، نہ اسلام، نہ اسلامی ماحول، نہ پردہ، نہ غیرت، نہ شرم و حیا. بولتے صحیح. آخرت جہان میں لب جانا ہے. نہیں، اے قرآن تیرے میرے واسطے آیا ہے. کدے واسطے آیا ہے قرآن؟ بولتے صحیح. یہ تیرے میرے واسطے قرآن آیا ہے. اگر ایک گل ہوئے کہ بغیر کیتیوں لب جانا ہے، پھر سوا لاکھ کم و بیش انبیاء کرام دے آن دا مقصد ہی کوئی نہیں. رب دے سارے والی تینوں میں نے سمجھان واسطے آئے نے. یہ دنیا دا جہان ہے، یہ ادنا جہان ہے. وہ آخرت دا جہان ہے، اعلیٰ جہان ہے. ادنا واسطے اعلیٰ لنو چھڑ، اعلیٰ واسطے کوشش کر، رب تینوں ادنا بھی عطا کر دے گا. بولو چوانا سبحان اللہ. بغیر کچھ کیتے لب جانا ہے. نہ نماز پڑھیے، نہ قرآن پڑھیے، نہ شریعت، نہ اسلام، نہ اسلامی ماحول، نہ پردہ، نہ غیرت، نہ شرم و حیا. بولتے صحیح. آخرت جہان میں لب جانا ہے. نہیں، اے قرآن تیرے میرے واسطے آیا ہے. کدے واسطے آیا ہے قرآن؟ بولتے صحیح. یہ تیرے میرے واسطے قرآن آیا ہے. اگر ایک گل ہوئے کہ بغیر کیتیوں لب جانا ہے، پھر سوا لاکھ کم و بیش انبیاء کرام دے آن دا مقصد ہی کوئی نہیں. رب دے سارے والی تینوں میں نے سمجھان واسطے آئے نے. یہ دنیا دا جہان ہے، یہ ادنا جہان ہے. وہ آخرت دا جہان ہے، اعلیٰ جہان ہے. ادنا واسطے اعلیٰ لنو چھڑ، اعلیٰ واسطے کوشش کر، رب تینوں ادنا بھی عطا کر دے گا. بولو چوانا سبحان اللہ. جدوں اعلیٰ جہان واسطے تیرا دن رات ہیک ہو جائے گا، رب دنیا دین دے صدقے تینوں عطا فرما دے گا. دنیا رب دین دے صدقے عطا فرما دے گا. یہ تیری میری شیطانی سوچ ہے کہ بس اچھا صرف دنیا رکھنی ہے. جڑی دین تو باہر ہے دنیا وہ تو میری لعنت ہے. دنیا بھی رحمت بن جاندی ہے جب بندہ دین نہ لگ جائے. اچھی وانا کہو ایک دفعہ سبحان اللہ. دوستان گرامی، میں کہہ رہا کہ امام الانبیاء دی ذات مبارک جو نور رب نے بنائی ہے نا، اس دا تینوں میں نو اندازہ یا جنت دے اندر ہونا ہے یا پھر حوض کوثر تے. امام الانبیاء نے فرمایا حوض کوثر فرمایا میرا اتنا ہے جویں مدینہ تو ملک یمن ہے. جویں مدینہ تو یمن دا فاصلہ ایڈا وڈا حوض کوثر. اور او دے فرمایا پیالے حوض کوثر دے اتنے نے جتنے آسمان دے ستارے نے. کنے بولو؟ جتنے آسمان دے ستارے نے. آج بے ایمان ہے جڑے سائنسی نے، وہ کئی کہندے جی ایسا تحقیق کیتی ہے آسمان دے ستارے. آج تک کوئی مائی دلال دی تحقیق نہیں کر سکیا کہ آسمان دے ستارے کتنے نے. یہ رب جاندا ہے یا رب دی عطا نہ رب دا پیارا محبوب جاندا ہے. کوئی کہندا جی تحقیق کیتی ہے 1 کروڑ ستارہ ہے. کوئی کہندا نہیں جی یہ تحقیق غلط ہو گئی ہے 2 کروڑ ہے. کوئی کہندا نہیں جی یہ غلط ہو گئی 10 کروڑ ہے. کوئی کہندا 20 کروڑ ہے. لیکن کوئی بے ایمان اس حقیقت تک نہیں پہنچ سکیا رب دے آسمان تے ستارے دی تعداد کتنی ہے. بولو چبارہ سبحان اللہ. فرمایا میرے حوض کوثر تے اتنے پیالے ہون گے جتنے آسمان تے ستارے نے، اور ہر کوئی آپ پہ نہیں بھر بھر کے پیے گا، سب نو امام الانبیاء پلان گے. اب بولو تو صحیح یار سبحان اللہ. دعا کر رب العالمین تینوں مینوں عطا کرے حوض کوثر دا پانی ہے اور حضور دے ہتھ مبارک دے وچوں عطا فرمائے. سب نو حضور پلان گے. اندازہ کرنا آسمان دے ستارے جتنے پیالے ہون، لکھاں کروڑاں کی ارباں دی تعداد ختم ہو جاندی ہے. اتنے لوگاں جو حضور پلان گے کیویں پلان گے؟ تو میں ایک ہاتھ نال 10 بندے نوں نہیں پلا سکدے. اور رب نے امام الانبیاء نو سراپا جو نور بنایا سی، ساری کائنات بھی ہوئے حضور ایک لمحے دے اندر پلا دیں گے. بولو جیوانا سبحان اللہ. دوستان گرامی،
تا کر کے سلطان باؤ فرما دینے بے بسم اللہ اسم اللہ دا ایوی گینا بھارا نال شفاعت سر ور عالم چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا ہوں میں قربان اونا تو باہوں جنہ ملیا نبی سہارا دوستان گرامی ان لفظوں تے اجازت چاہنا اللہ تعالیٰ تہانوں مینوں امام الانبیاء دے نور دے صدقے تیرے میرے نور نو سراپا نور بنا دے وے نور دے نال روشن عطا فرما دے آخر دعوانا